عزت یوگ جناب شہزاد ناصر جی، امریکہ وسدے پنجابی قوم پرست تے پنجابی لئی ایہناں دیاں پوری بین الاقوامی برادری، جتھے جتھے وی پنجابی وسدے نیں، ایہناں دیاں بہت وڈیاں خدمات ہن۔ پروفیسر مشتاق عادل کاٹھیا جی، جناب پروفیسر اکرم ناصر جی، پروفیسر افتخار شفیع جی۔ سب توں پہلاں تے میں شکر گزار ہاں ایڈی اعزاز ادبی مجلس تے ایہدے نال نال حلقہ ارباب ذوق ساہیوال دا، جنہاں اس ایوارڈ لئی مینوں نامزد کیتا۔ ایڈی اعزاز تے میرا تعلق کم از کم 40-45 ورھیاں تے آدھارت ہے تے میں اوہناں دی زندگی بارے دو تن گلاں کراں گا۔ اے ڈی اعجاز نے جدوں جے وی کیتی، اوہناں کمالیہ توں جے وی کیتی، تے اوہ تعلیم نال منسلک ہو گئے، استاد لگ گئے۔ فیر اوہناں نے تعلیم حاصل کیتی، نال نال ملازمت وی کردے رہے۔ اور اے ڈی اعجاز اینا وڈا بندہ سی، جدوں اوہناں نے پی ایچ ڈی the امتحان دینا کیتا شروع، تے اوہناں دا بیٹا فوت ہو گیا، ورنہ اوہ پنجاب دے پہلے پی ایچ ڈی پنجابی وچ ہوندے۔ اے ڈی اعجاز صاحب جدوں لیکچرر دا امتحان دین گئے، تے اوتھے اوہناں دے جیہڑا سلیکشن بورڈ وچ بیٹھے سن، دوست سن اوہناں دے، اوہناں نے اوہناں نوں ویکھ کے کہیا جی کہ تہانوں، آؤ چاہ شاہ پی لو، اس توں بعد تے تسی تے سلیکٹ ہی ہو، کوئی مسئلہ نہیں۔ لیکن قسمت نوں جو منظور ہووے۔ جدوں اوہناں دا اکیڈمک سیشن ویکھیا گیا، اوہناں دی تعلیم دے دوران ویکھیا گیا کہ اے ڈی اعجاز صاحب دے مختلف ڈگریاں دے وچ وقفے سن۔ اودوں ایہہ لا سی کہ اگر تسی لگاتار ایم اے نہیں کیتا ہے پنجابی تے تسی لیکچرر نہیں لگ سکدے۔ اس گیپ دی وجہ توں فیر اوہ پروفیسر نہ لگے۔ اگر اوہ گیپ دی وجہ توں پروفیسر دی شق نہ ہوندی تے اج ہڑپے وچ اک ریٹائرڈ وائس چانسلر دا گھر ہوندا تے اوہناں دا وی ناں ہوندا، اینا وڈے اوہ آدمی سن۔ تے اس توں وڈی گل، کتاباں اوہناں دیاں بہت ساریاں چھپن لگیاں جدوں اوہناں نے خود محنت، کیونکہ میرا تعلق اے ڈی اعجاز دے ہڑپے شہر توں صرف 3 کلومیٹر دور میرا پنڈ ہے جی۔ تے میں اکثر اے ڈی اعجاز صاحب کول جاندا ساں، اوہناں دے بیٹے بیٹھے نیں ایتھے، 4-4 گھنٹے، 5-5 گھنٹے، 6-6 گھنٹے ساڈیاں محفلاں ہونیاں۔ تے اوہناں نے جاندے ہی سب توں پہلے تے کہنا، "پتر طارق، جا اوتھوں پکوڑے پھڑ کے لے کے آ۔" پکوڑے مکنے تے اوہناں جلیبی ضرور فیر نال کھوانی۔ تے جے روٹی the time ہے تے کھانے توں بغیر تاں اوہناں کدے آن ہی نہیں سی دتا۔ ایہہ اوہناں دی انسانی لوکاں نال پیار تے محبت دیاں گلاں سن۔ اے ڈی اعجاز صاحب دیاں کتاباں، اے ڈی اعجاز صاحب دے بقول جیہڑی میں گل کرنا چاہندا کہ جدوں کال بلندی کتاب دا، اوہناں نے مینوں خود دسیا سی گل کہ آصف خان نال جدوں اوہناں دی گل بات ہوئی، آصف خان صاحب اوہناں دے بہت دوست سن تے اقبال صلاح الدین صاحب، جیہڑے بہت وڈا پنجابی دا ناں نیں، بہت بڑے دانشور نیں۔ اوہناں نے کہیا کہ آصف خان صاحب نے مینوں کہیا کہ تسی اک جیہڑا نا، جدوں اوہناں نال ڈسکشن شروع ہوئی تے بڑا پنجابیت بارے اک فکری مغالطہ سی کہ پنجاب مزاحمت نہیں کردا، پنجاب چ کوئی، ایتھے تے لوکی جیہڑا مرضی آیا، جیویں مرضی فتح کیتی، ایہناں ہر کسے نوں ویلکم کیتا۔ تے چونکہ تہاڈا اک سیشن ہے، تسی ایہدے تے اک کتاب لکھو تے اوہناں لوکاں دا وی ذکر کرو کہ جیہڑے خانداناں نے اودوں انگریزاں دے بانہہ بیلی سن تے ہن وی ساڈے تے مسلط ہن تے کیہڑیاں لوکاں نے اصل مزاحمت کیتی۔ تے آصف خان صاحب دے مشورے نال اوہناں نے ایہہ کتاب کال بلندی لکھی تے اقبال صلاح الدین صاحب نے اوہناں نوں ڈھولے اکٹھے کرن تے لایا۔ اوہ کہندے جی اقبال صلاح الدین صاحب نے مینوں کہیا کہ ڈھولے اکٹھے کرو، تہاڈے کول کیونکہ ایریا ہے، تہاڈا شوق وی ہے، ذوق وی ہے، تہاڈا لہجہ ہے۔ خاص طور تے لہجہ جیہڑا ہے نا جی تہاڈا، ایہدے وچ ڈھولے لکھے گئے۔ ساڈا لہندے دا لہجہ کہہ لو، جٹکی لہجہ کہہ لو، اوہنوں جو مرضی تسی کہہ سکدے ہو، پنجابی دا خوبصورت لہجہ، بلکہ سب توں وڈا لہجہ ایہو ہی ہے۔ اس طرح اوہناں نے ایہہ ڈھولے اکٹھے کیتے تے بقول اوہناں دے 1 لکھ توں زیادہ ڈھولے اکٹھے ہو گئے۔ لیکن فیر بعض دفعہ وقت دے نال، حالات نال اوہناں چھپن دتے۔ کجھ دوست اوہناں کول لے گئے، میں اوہناں دے ناں نہیں لینا چاہندا، مینوں اوہناں دے ناں وی پتہ نیں۔ جدوں اے ڈی اعجاز صاحب نے مینوں کہیا، بہت سارے دوست لے گئے، اوہناں نہ چھاپے یا کسے ہور وجہ توں چھاپ دتے، مختلف اوہناں دا بہت سارا کلام اس طرح چلا گیا۔ تے اس توں علاوہ اوہناں دیاں ان چھپیاں کتاباں دا ذکر اگے کیتا گیا اے۔ رامش منہاس صاحب نے بڑا خوبصورت اوہناں دا ذکر کرتا، تھیڑا، اوہناں مضمون لکھے سارے۔ اس توں علاوہ اوہ صحافی بڑے بلند پایہ سن۔ جنگ اور نوائے وقت چوں مرن تائیں اوہدے نال جڑے رہے اور لکھیا اور ہمیشہ غریب لوکاں دی اوہناں گل کیتی، مظلوماں دا ساتھ دتا۔ اوہناں کولوں، اوہ میرے سیاسی اور ادبی استاد وی سن۔ اوہناں کولوں میں سیاست چ وی بہت کجھ سکھیا اور ادب چ وی بہت کجھ اوہناں کولوں میں سکھیا سی۔ میں سمجھدا کہ جتھے ہور میں پنجابی لئی جو وی کم کیتا اے، میں اپنے لئی اک سب توں وڈا اعزاز ایہہ سمجھدا کہ جدوں میں ایم فل چ داخلہ لیا جی سی یونیورسٹی لاہور، تے میں دانستہ طور تے مقالہ اے ڈی اعجاز دی پنجابی سیوا لیا۔ اور بھٹہ صاحب تے اوہناں دوستاں دی، بہت ساریاں دی مہربانی اے کہ اوہناں ایہنوں دتا۔ اور میں سمجھدا کہ میں اے ڈی اعجاز صاحب تے جیہڑا میرا مقالہ جی سی یونیورسٹی چ محفوظ اے، اوہ انشاءاللہ تعالیٰ کتابی شکل وچ ایسے سال دے وچ تہاڈے سارے پنجابیاں کول موجود ہوئے گا۔ بابے ہوراں دا جدوں اسی اوہناں کول بہنا جی، اوہناں دا ذوق بڑا زبردست سی۔ اوہ نثر نگار سن، کھوج کار سن، لیکن اوہناں دا شعری ذوق وی بڑا زبردست سی۔ اردو وی اور ماہیا ڈھولے تے خیر اوہناں دا ہے ہی ہے سی۔ تے اوہ بہت سارے شعر سناندے ہوندے سن تے مینوں اجے وی اوہناں دا اک شعر بڑا یاد اے، جیہڑا پہلی واری میں اوہناں کولوں سنیا سی۔ میں نے اس کو دیکھا جتنا دیکھا جا سکتا تھا، میں نے اس کو دیکھا جتنا دیکھا جا سکتا تھا، پھر بھی ان دو آنکھوں سے کتنا دیکھا جا سکتا تھا۔ اسے طرح بہت سارے دوست، شاعر، گلوکار، ماہیے گاندے، پڑھدے تے لکھدے رہے۔ تے اوہناں نے ہی مینوں اک ماہیا سنایا، دسیا، جیہڑا اوہ کہندے سن کہ مینوں اک عام ان پڑھ ماہیے نے راوی دی کنڈے تے بہہ کے دسیا سی، جیہڑا میں سمجھدا کہ ایہدا جوڑ نہ کوئی شیکسپیئر سی تے نہ کوئی ہور ایسا شاعر، نہ میرا خیال اے کہ شاید مینوں ایہہ کہن دی جسارت تسی دیو کہ اردو چ شاید ایہدا کوئی مقابلہ نہ ہو سکے۔ بڑا مختصر سی۔ اوہ ماہیا سی، کالے کاں ماہیا، کالے کاں ماہیا، ککھ نہ چھڈیے، ککھ رہندے تاں۔ واہ، واہ، واہ۔ اخیر وچ میں اوہناں بارے صرف اکو ہی گل کراں گا کہ جدوں تائیں ایہہ پنجاب تے پنجابی موجود اے، اے ڈی اعجاز دا ناں ہمیشہ زندہ اور پائندہ اے۔ بہت شکریہ۔